صحابہ کہاں لگے آقا جیو کیڑے بد نصیب نے. پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اونا تینہ بندیاں وچوں ایک بندہ او ہوئے گا جیڑا اپنے گھر دے اندر بے حیائی والے آلات مہیا کردا ہے. بے حیائی والے آلات لے آ کے دیندا ہے. کی مطلب ہے؟ گھر دا جیڑا سربراہ ہے گھر والے آنو ایل ڈی سی ڈی لے آ ایس ایل سی ڈی لے آ کے دے دیتی ہے, ٹی وی لے آ کے دے دیتا ہے. اگر جے اے دے تے تلاوت لگ دی ہے, جے تے اچھی بات اے دے تو دیکھی جا رہی ہے, فابہا اے تے اپنی نیتی بات ہے نا. تے جے حاجی صاحب گھر دا سربراہ جیڑا ہے دن چڑھدا دکان تے چلا جاندا ہے, اپنے کاروبار تے چلا گیا ہے, اے دے بیٹے اور بیٹیاں اس جناب ٹی وی دے سامنے فلم ڈرامے تکنڈیاں اور جناب بے حیائی والے عمال ویندے نظر آ رہے نے. اے سربراہ گھر والا انہیں خود لے آ کے اے آلات مہیا کیتا ہے. آقا علیہ السلام فرماندے نے اس بے حیا گھر دے سربراہ وال اللہ نظر رحمت کر کے ویکھن گئی نہیں. نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
قل انما حرم ربی الفواحش ما ظہر منها وما بطن والاسم والبغی بغیر الحق وَأَن تُشْرِكُوا بِاللَّهِ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات۔ پیارے ساتھیو، شیطان انسان دا بہت بڑا دشمن ہے۔ شیطان دی کوشش یہ وے کہ کسے نہ کسے طریقے دے نال انسان صراط مستقیم دے رستے تو ہٹ جائے۔ یہ دی کوشش ہے ہر طریقے دے نال کہ انسان جہنم دا بالن بن جائے۔ شیطان چاہندا ہے میں رب دے دربار دے وچوں ددکاریا گیا میں صرف آدم دی وجہ تو، انسان دی وجہ تو۔ شیطان رب نو آندا ہے اللہ یہ اپنے بندے دی وجہ تو مینوں اپنے دربار چو نکالن ڈیا ہے، میں اپنا پورا زور لاواں گا تیرے رستے تو ہٹاندا رواں گا، جہنم وال انہاں نو چلاندا رواں گا۔ رب آندے نے او شیطانہ لائنا جا تینوں آزادیاں نے کھلیاں چھٹیاں نے تینوں، تمہیں اپنا زور لا لے، جیڑے میرے نے نا او تیرے آکھے لگ سکدے، تیری گل تے عمل نہیں کرن گے۔ اے شیطان دے ہاتھ کنڈے نے نا پرا تو ناراض ہے، سالاں دے سال ہو گئے نے، رمضان آندا ہے تے گزر جاندا ہے، روزے رکھ لینے، اونے بھی رکھ لینے روزے، دوجے بھرا نے بھی روزے رکھ لینے، لیکن آپس دے اندر بول چال نہیں، قطع تعلقیے۔ یہ شیطان دیاں چالاں نے کہ جد دونوں بھرا ناراض رہن گے روزے قبول ہی نہیں ہونے، نمازاں قبول ہی نہیں ہونی ہیں، نیکیاں قبول نہیں ہون گیاں تے جہنم دا بالن بن جان گے۔ شیطان ویکھ لو ہر پاسے آوندا ہے، حقوق العباد دا معاملہ ہوئے شیطان پورا زور لاندا نظر آئے گا، اور ویکھ لو
شیطان ایک رستہ شیطان والا، ایک رستہ رحمان والا۔ جیڑے رحمان والے نے اور شیطان دے آکھے نہیں لگیا کر دے۔ ایک رستہ بے حیائی والا رستہ ہے، شیطان اس رستے تے چلن دے دعوت دیندا ہے کہ آ رستہ اے دے اندر بڑیاں لذتاں نے، اے دے اندر جناب پیسہ بھی بڑا ہے، مال و منال بھی بڑا ہے، تے لذتاں بھی بڑیاں نے۔ پیاریو یہ لذتاں 4 دن دیاں نے، چند منٹ کہہ لو یا چند سیکنڈ کہہ لو، پھر دے بدلے دے اندر وبال ہی وبال ہے، عذاب ہی عذاب ہے۔ رب العالمین دا قرآن پڑھے آ جائے نا، اللہ ذوالجلال نے اس بات تو لوگانو آگاہ فرما دیتا ہے۔ ذرا پیغام میں خدا بندی سماعت فرما لو۔ اب بتی بال دے تھو۔ رب العالمین نے اعلان فرما دیتا ہے، پیغام میں خدا بندی اللہ ذوالجلال فرما رہے نے، اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، ذرا اپنی زبان نبوت تو تسی کہہ دے وہ۔ اللہ ذوالجلال فرما رہے نے، انما حرم ربی الفواحش ما ظہر منہا وما بطن والاسم والبغی بغیر الحق وَأَن تُشْرِكُوا بِاللَّهِ مَا لَمْ يُنَزِّلْ بِهِ سُلْطَانًا وَأَن تَقُولُوا عَلَى اللَّهِ مَا لَا تَعْلَمُونَ۔ ذرا ترجمہ نوٹ کر کے لے جائے آجے اور آج کسے نتیجے تے پہنچن دی کوشش کرنا۔ اللہ ذوالجلال فرما رہے نے، انما حرم ربی الفواحش ما ظہر منہا وما بطن۔ اللہ ذوالجلال نے قرآن بنا کے نازل فرمایا ہے، رب کہہ رہے نے پیاریو ذرا تسے بتلا دے وہ۔ اللہ ذوالجلال نے بے حیائی تو منع فرما دیتا ہے، برائی تو اللہ نے منع فرما دیتا ہے، گناہ تو اللہ ذوالجلال نے منع فرما دیتا ہے۔ اور ظاہری طور تے کرو تے پاویں باطنی طور تے کر دے جاؤ۔ انما حرم ربی الفواحش ما ظہر منہا وما بطن۔ جیڑی بے حیائی ہے نا، ظاہری طور تے بھی رب نے منع کر دیتا ہے، تے اندرونی طور تے بھی اللہ ذوالجلال نے روک دیتا ہے، منع فرما دیتا ہے۔ یہ دا مطلب ہے ایک بندہ برائی کردا ہے اعلانیہ طور تے، لوگاں دے سامنے شراب پیندا ہے، لوگاں دے سامنے گناہ کردہ نظر آ رہا ہے، لوگاں دے سامنے جناب جوا کھیلن دے آئے، ڈاکے ڈالدہ نظر آ رہے ہے۔ اے وے ظاہری طور تے باطنی طور تے بھی اللہ ذوالجلال نے منع فرما دیتا، روک دیتا ہے۔ باطنی تو مراد کی ہے، دن ویلے بندہ لوگاں دے سامنے نمازاں پڑھدا ہے، تہجداں بھی ادا کردہ نظر آ رہے آئے، مسجد دے اندر آ کے ہر نماز دے بعد اے بندہ قرآن
قرآن کھول کے بہ جاندا ہے، قرآن دیاں تلاوتاں کردا نظر آ رہا ہے، اے ظاہری طور تے بڑا نیکوکار نظر آ رہا ہے۔ رات پہ جاندی ہے، کمرے دے اندر ہر بندہ اپنے اپنے کمرے دے اندر ہے، اے نوجوان جیڑا ہے الگ کمرے دے اندر لیٹے آئے، کیڑا ماپے ویندے نے، کیڑا میرے پہنا پائی ویندے جا رہے نے، انہیں موبائل کھول لے آئے تے موبائل دے وچوں گند معاذ اللہ ویندا جا رہے آئے، موبائل دے اندر فلم ڈرامے چلاندا نظر آ رہے آئے، اے جناب ظاہری طور تے ہیرو ہے تے باطن دا زیرو نظر آ رہے آئے۔ جیڑا بندہ انج دے نا، انج دا بندہ انما حرم ربی الفواحش ما ظہر منہا وما بطن، ظاہری طور تے بھی بے حیائی نو تے باطنی طور تے بھی اللہ نے بے حیائی نو منع کر دیتا ہے، روک دیتا گیا ہے۔ اوے آؤ نا لاہوریو، اے تے قرآن نا قرآن آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے نے، قیامت دا دن لگا ہوئے گا، محشر دا میدان لگا ہوئے گا، آقا علیہ السلام فرما دینے ایک بندہ نہ پائے نیکیاں دا پہاڑ لے کے آ جائے گا، بڑا وڈا پہاڑ جویں تہامہ پہاڑ ہے نا، آقا علیہ السلام فرماندے نے تہامہ پہاڑ دے طرح دیاں نیکیاں نظر آ رہیاں نے، لیکن رب نہ رب بڑا وڈا پہاڑ جیڑا نیکیاں دائے اینو ہواواں دے اندر اڑا دین گے، ختم کر دین گے، جویں ہواواں دے اندر پنجے روئیں اڑ دے نظر آؤندی ہے، ایویں اے دیاں نیکیاں اڑ دیاں نظر آ رہیاں نے، نمازاں اڑن ڈیاں نے، روزے گرمی دے اڑن ڈیاں نے، حج عمرے اڑ دے نظر آ رہے نے۔ صحابہ کہنے لگے آقا جی اے کیوں اڑا دیتا جائے گا اے دے جناب نیکیاں نو؟ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ ذوالجلال دا اے بندہ بد نصیب انہیں بڑے جناب نیک اعمال کیتے نے، لیکن رات دیاں تاریکیاں ویلے بے حیائی والے کم کردہ سی، رات دے اندھیرے دے اندر جناب غلط کاریاں کردہ نظر آندہ سی، رات دے اندھیرے دے اندر گندیاں فلم موبائل تے چلاندہ نظر آندہ سی، لوکی سمجھ دے سن بڑا نیکو کارے، اندر کھاتے بڑائی بے حیا بندائے، اے دیاں نیکیاں نو اللہ کے آمد دے دن ہوام دے اندر اڑا کے رکھ دیں گے۔ جے میرے او پیارے او بھائیو، جے اندرونی طور تے بھی ساڈا اندر چنگا نہ ہویا ہے، ساڈا اندر صاف نہ ہویا ہے، تے ظاہری طور تے نیکیاں کریے اے دا مولی نہیں جے پہ سکدا ہے، اینا نیکیاں نو ہواواں دے اندر اڑا دیتا جائے گا۔ انما حرم ربی الفواحش منہا ما ظہر منہا وما بطن، اللہ ذوالجلال نے ظاہری طور تے بھی باطنی طور تے بھی بے حیائی کو منع فرما دیتا ہے، اندر کھاتے بھی بندہ بے حیائی والے کم کر سکدا، بے حیائی والے عمال نہیں کر سکدا، کیوں؟ آقا علیہ السلام نے فرما دیتا ہے واضح الفاظ دے اندر ہے،
جے ایدہ اندر صاف نہ ہویا، ایدیاں تنہائیاں صاف نہ ہوئیاں، جس بندے دی تنہائی ناپاک ہو گئی سمجھ لو او دا بیڑا غرق ہو گیا ہے، دنیا میں برباد ہے، آخرت بھی او دی برباد ہے۔ تے چاہی دا اے وے ظاہری طور تے ماڑیاں موٹیاں نمازاں پڑھنے آئے، ظاہری طور تے رب رب کر دے نظر آ رہے آئے، اصل دے اندر راتاں ویلے اندھیرے دے اندر اپنا سر سجدے رکھ کے اپنے رب نو مناں دے نظر آئیے۔ لوکاں دیاں نظراں دے اندر کوئی گل نہیں، لوگ سمجھ دے نے ایڈا کو نیک نہیں، رب دیاں نظران دے اندر تیریاں نیکیاں دا مول پہ جانا چاہیے دائے۔ اوے خلونا کیسے پیارے اللہ والے، کیسے پیارے رب والے، جیڑے جناب زندگی گزار گیا نے، اللہ نے رہندے دنیا تک لیونا دا قرآنی بنا دیتا ہے۔ سولو نا ذرا اللہ ذل جلال دا قرآن جے قرآن ہے، میری اپنی بنائی گل نہیں، رب العالمین قرآن نازل کر دے نظر آ رہے نے۔ سیدہ مریم سلام اللہ علیہ کمرہ بندے الگ تھلگ نے غسل کر رہی نے، تے جناب جبریل آ گئے، رب والو پیغام لے کے آ گئے نے، تے قرآن کہہ رہے آجے اللہ فرمان دے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم، سبحان اللہ، وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم اِذِ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا۔ ایڈا مٹھا قرآن ہے، مبارک مسجد دے اندر آن والے ہو، پڑھن والا ہوئے تے صحیح، قرآن درد دل دے نال سنن والا کوئی ہوئے تے صحیح، دل کر دے پڑھ دے جائیے تے سن دے جائیے، ایڈا پیارا قرآن ہے۔ اوے آنا لاہوریو شاید دا ڈرام ایڈا مٹھا نہیں جے ہوندہ ہے، جنہ قرآن دا ایک حرف رب نے مٹھا بنا دیتا ہے۔ اب مزے لے لے کے قرآن پڑھیا کرو۔ قالت انی اعوذ بالرحمن، قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا، قال انما انا رسول ربک لأہب لک غلاما زکیا۔ اللہ ذل جلال نے پیارے جبریل نو پیج دیتا ہے، تے الگ کمرے دے اندر نے ایک روایت دے مطابق سیدہ مریم غسل کرن ڈہیاں نے، تے جناب جبریل انسانی شکل دے اندر آئے نے، تے سیدہ مریم ڈر جاندیاں نے، پریشان جائیاں ہو جاندیاں نے، انہاں نو کی پتا ہے رب دا فرشتہ ہے، آندیاں نے انی اعوذ بالرحمن، انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا،
وے آن والے میں تیرے کولو رب دی پناہ دے اندر آؤنی آئے پاویں بڑا نیکوکار ہوئے گا میرے کولو دور چلا جائے آویخ لو نہ میریو ماں پہنو میریو بیٹیو خدا را نراض نہ ہویا جے میں تے تو آڈی خیر خی چانا میں اللہ جنت دے اندر داخلہ نصیب فرما دے وے آج دے بہو بیٹی بازار دے اندر جان دیئے دکانہ والے تیری ٹور تے تبصرے کر دے نظر آن دے نے آج دے ساڑی بہو بیٹی بازار دے اندر جا رہی ہے دکاندار دے نال اس انداز نال گلہ ہو رہی آنے دکاندار خود نمبر دین دے جا کے میرے نال رابطہ فرما لمی معاذ اللہ اسے واسطے آقا علیہ السلام نے فرمایا ہے کہ عورت محرم دے بغیر سفر نہیں کر سکتے کلی عورت نو بازار دے اندر نہیں پیجنا چاہیے دا حیاء بھی تے کچھ ہے وے نا بے حیاء بندہ کادا بندہ ہویا کردائے بے حیاء بندہ رب نو چنگا نہیں جے لگیا کردائے بے حیاء بندہ آمینہ دے لال علیہ السلام نو وارا نہیں جے کندائے ویکھ لو اے بھی تے ایک عورت ہے نا جدو بندہ پیارے بھائی فیاض صاحب حیاء والا بن جاندہ ہے نا حیاء والا سیدہ مریم دا حیاء رب نو اینا پیارا لگا ہے اللہ نے قیامت تک لئی سیدہ مریم دے نام دی صورت ہی نازل کر دیتی ہے یہ تھوڑی بات نہیں یہ بڑا وڈا اعزاز ہے بڑا وڈا قیامت تک لئی لوگ آؤندے رہن گے سورہ مریم دی تلاوت کر دے رہن گے پیاری مریم دا تذکرہ خیر ہوندہ روے گا ایویں نہیں رب نے نازل کر دیتا رب نے شرم و حیاء تک ہے آندیاں نے انی اعوذ بالرحمن منک ان کنت تقیّا یہ جناب جبریل جیڑے نے اگو جواب دے رہنے آندے نے انما انا رسول ربک لے احب لک غلاما زکیّا اے مریم ڈرنا پریشان نہ ہو میں انسان نہیں میں تے رب والو فرشتہ آیا میں بیٹے دیاں بشارتاں لے کے آیا میں کہاں لگے پتر کے میں ہوئے گائے میری تے شادی بھی نہیں ہوئے آج تک کسے مرد نے منو چھو تک کے بھی نہیں ویکے آئے تے جناب جبریل آندے نے اے مریم پیاری اے منو بھی کوئی نہیں پتا رب پتر کے میں دینا ہے تو لین والی جانے رب دین والا جانے سبحان اللہ اللہ ذوالجلال فرما رہے نے انما حرم ربی الفواحش ما ظہر منہا وما بطن یہ تے قرآن ہے نا قرآن ہے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے نے اے ہن میری میں تے ویسے بھی اپنی گل کرن دا قائل نہیں آقا علیہ السلام دا فرمان جے ہن اے میں اپنی جگہ تے سوچنا ہے محترم بھائی اشفاق صاحب تسا اپنی جگہ تے سوچنا ہے کیا واقعی اسی کس موڑ تے پہنچ گئے ہیں کتے جہنم دا بالن نہ بن جائیے آقا علیہ السلام فرماندے نے قیامت والے دن 3 بندے ایسے ہونگے
جنہاں وال اللہ نظر رحمت کر کے ویکھن گے بھی نہیں تے اللہ نے انہاں نو جنت دے اندر داخل بھی نہیں کرنا۔ حیرانگی والی گل ہے نا کہ جنہاں نو رب نے نظر رحمت نال تکنا بھی نہیں تے ظاہر بات ہے جنہوں رب نے ویکھنا بھی نہیں، ملک ابو بکر صاحب، تے پھر وہ بندہ کیویں جنت دے اندر جا سکے گا؟ صحابہ کہاں لگے آقا جی او کیڑے بد نصیب نے۔ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے انہاں تیناں بندیاں وچوں ایک بندہ او ہوئے گا جیڑا اپنے گھر دے اندر بے حیائی والے آلات مہیا کردا ہے، بے حیائی والے آلات لیا کے دیندا ہے۔ کی مطلب ہے؟ گھر دا جیڑا سربراہ ہے گھر والے آنو LCD لیا LCD لیا کے دے دیتی ہے، ٹی وی لیا کے دے دیتا ہے۔ اگر جے اے دے تے تلاوت لگ دیئے، جے تے اچھی بات اے دے تو دیکھی جا رہی ہے، فابہا اے تے اپنی نیتی بات ہے نا۔ تے جے حاجی صاحب گھر دا سربراہ جیڑا ہے دن چڑھدا دکان تے چلا جاندا ہے، اپنے کاروبار تے چلا گیا ہے، اے دے بیٹے اور بیٹیاں اس جناب ٹی وی دے سامنے فلم ڈرامے تکنڈے اور جناب بے حیائی والے اعمال ویندے نظر آ رہے ہیں۔ اے سربراہ گھر والا انہیں خود لے آ کے اے آلات مہیا کیتا ہے۔ آقا علیہ السلام فرماندے نے اس بے حیا گھر دے سربراہ وال اللہ نظر رحمت کر کے ویکھن گئی نہیں۔ تسی آکھو گے حضرت صاحب کیڑے پاسے ٹور پے جے؟ میں تے رب دے دربار دے اندر بری ہونا چاہنا ماں۔ کل رب دے دربار دے اندر اے نہ رب دے دربار دے اندر تسی آکھو اللہ سانو کیڑا کسے نے دسیا سے، کیڑا سانو پتا سے۔ اوے آؤ نا میں تے دودھ دا دودھ پانی دا پانی کر دینا چاہنا میں، رب دے دربار دے اندر میں بری و ذمہ ہو جانا چاہنا میں۔ پیارے پیغمبر علیہ السلام دا فرمان میں ہے اویخ لونا ہے اللہ ذوالجلال فرما رہے ہیں انما حرم ربی الفواحش ما ظہر منہا وما بطن۔ آؤ نا تھوڑا جا اور اگے تو انو لے جامائے۔ پیارے پیغمبر علیہ السلام فرما رہے ہیں نمبر 2 ذرا غور کرے آجے جس باپ دیے جناب بہو بیٹی جوان بیٹی جناب بے پردے ہو کے بازار دے اندر جائے گے او باپ بے حیا ہے۔ بے حیا دا دوسرا مطلب بے غیرت کہہ لو، اگرچہ لفظ سخت ہے ناراض نہ ہوئے آجے۔ جس خامن دی بیوے ننگے منہ بازار جان دیئے او خامد بے حیاوے۔ جس جناب نوجوان ویر دے جوان پہن ننگے منہ بازار جا رہی ہے کہ لوگ دکانہ والے بازاراں والے اے دے ٹور تے تبصرے کر دے نظر آن دینے او نوجوان ویر بے حیات بے غیرت نظر آ رہے آئے۔ کدی غور کریے نواب صدیق الحسن وقت دے امام بھی نے تے وقت دے محدث بھی گزرے نے۔ اینج نا حدیث پڑھا رہے نے شاگرد بیٹھے نے سبق پڑھان دیا دیوس دا لفظ آیا۔ دیوس والی حدیث پڑھا رہے نے۔ دیوس دا پنجابی معنی ساڑی تو آڑی زبان دے اندر بے غیرت ہے، یعنی کہ دیوس کون ہے؟ نواب صدیق الحسن رحمت اللہ علیہ حدیث پڑھا رہے نے دیوس دے الفاظ آئے نے۔ شاگرد کہنے لگے استاد جی
اس دیوس دا مطلب تے ذرا سمجھا دیو. دیوس آندے کنوں نے؟ استاد جی نواب صاحب کہنے لگے شاگردو ہن میرے کولو حدیث پڑھ لو. تے اثر دے بعد جدوں میں اپنی بیوی دے نال گدی دے بہ کے باہر سیر واسطے نکلنا میں روزانہ، تسا رستے دے اندر آ کے رستہ روک لینے، سواری روک لینی ہے. سواری روک کے میرے کولو پوچھے آجے استاد جی دیوس دا مطلب تے جرا سمجھان دے جاؤ. اثر دی اذان ہوئی ہے، جماعت ہو گئی ہے، اور جناب نواب صدیق الحسن رحمت اللہ علیہ اپنی بیوی نواب زادی نال نکاح ہو گیا ہے. بہت بڑے مالدار جناب ماپیاں دی بیٹی نال نکاح ہو گیا ہے. یہ جناب گدے تے بہ کے دونوں میاں بیوی نکل دینے. شاگرد رستہ روک لیندے نے، سواری روک لیندے نے. کہنے لگے استاد جی سانو دیوس دا مطلب تے ذرا دس دے جایا جے. تے استاد جی نواب صدیق الحسن دیاں آنکھاں چو آنسو نکل گئے. کہنے لگے او شاگردو اگر دیوس ویکھنا جے تے منو ویکھ لو. شاگرد حیران رہ گئے، پریشان ہو گئے کہ ایڈے وڈے محدث تے استاد ہو کے آندے نے دیوس میں ماں، یعنی کہ بغیرت میں ماں. شاگردہ نے نیویاں پا لیاں نے. شاگرد چپ کر گئے نے. تے نواب صدیق الحسن کہنے لگے ہو شاگردو چپ کیوں ہو گیا جے؟ جیڑا خامد اپنی بیوی نو ننگے منہ نال لے کے تے بازار جا رہا ہووے او دے نالو وڈا بغیرت دیوس کیڑا خامد ہو سکدا ہے؟ میری بیوی میرے نال ننگے منہ روزانہ نکل دیے تے ظاہر میں دیوس بیوی نالیے بیوی دے کھانے لگ جاندی ہے گل. اے دیاں آنکھاں چوویاں سو نکل گیا. کہنے لگے حضرت صاحب اے میرے سرتاج جے سواری ایتھو ہی واپس موڑ لو. آج دے بعد منو بے پردیاں کوئی بندہ تکے گاوے نہیں. اللہ دی قسم گل تے عمل نال باندھیے. دسن والے آنے دسے آئے اس دن تو بعد کسے نے پھر نواب زادی دا چہرہ تک کے ویکھے آئی نہیں. اب ویکھ لو نا اللہ ذوالجلال فرما رہے نے انما حرم ربی الفواحش ما ظہر منہا وما بطن. اللہ ذوالجلال نے ظاہری طور تے بھی تے باطنی طور تے بھی بے حیائی تو منع فرما دیتا، روک دیتا ہے. پیارے پیغمبر علیہ السلام دے سامنے قیدی پیش کیتے جاندے نے. اینا قیدیاں دے اندر نوجوان بیٹی بھی ہے. شرم و حیا دا سبق سکھنا جے آمینہ دے لال کولو سکھ کے لے جایا جے. جگاں دے پیر علیہ السلام انہیں شرم و حیا والے نے آقا علیہ السلام انہیں حیا دار. صحابہ فرماندے نے مدینے دیاں کمار
ساریاں عورتاں نے شرم و حیا سکھیا تے آمنہ دے لال کولو سکھے آئے پیارے پیغمبر علیہ السلام انہیں شرم و حیا والے کہ جوان کمواری لڑکی دے اندر بھی اونی حیا نظر نہیں آ رہی ہے اوے خلونا ہے پیر میرا سونا ہے سید لسانیہ پیر میرا سونا ہے سید لسانیہ آنکھ نہیں سے اوتا چکے آیاں جا جوانیاں پیر میرا سونا سید لسانیاں آنکھ نہیں سے اوتا اٹھے آیاں جا جوانیاں تے شرم و حیا والی چل گیا چالے ہوئے شرم و حیا والی چل گیا چالے ہوئے میرا پیر محمد جیڑا آمنہ دلال ہوئے اوے خلونا آقا علیہ السلام ویندے نے او نوجوان بیٹی دے سر تے چادر کوئی نہیں ڈوبٹا کوئی نہیں آقا علیہ السلام اپنی پاک چادر اتار کے اس نوجوان ہے بھی غیر مسلم بی بی او دے سر تے ڈو چادر اپنی دے دین دینے اوے خلونا کیسے آقا علیہ السلام نے آج دا نوجوان مسلمان بیٹیاں دیاں چادرائیں تار تار کردہ نظر آ رہے آئے آج دا نوجوان ہے وی مسلمان ہے وی کلمہ گوے تے مسلمان بیٹیاں نل ساری رات موبیلاں تے نیٹ تے گلاں کر دیاں گزار دین دائے اوے آؤ نا پیارے ہو دوسیاں دے ہو کیڑا کو ماپے ویندے نے جتھے کوئی نہیں ویندا عرش والا رب اوتھے بھی پیا ویندا ہے آج 14 فروری دا دن ہے تے ہندوان تے سکھاں دیاں رسماں یہودیاں دیاں رسماں ویلنٹائن ڈے منایا جا رہے آج یہ دا مطلب ہے کہ نوجوان اٹھ دے بازاروں پھول لے کے نوجوان کسے دی بیٹی نو پھول پیش کر دے معاذ اللہ یعنی کہ پیار والا دینے پیار دا اظہار ہو رہے ہے اور کملے پیار دا اظہار کرنا ہی تے اپنی سکی ماں نال جا کے کر اپنی ماں نو گالاں کڈنے تے اپنے بڑھے پہ انہوں تکے دینے تے عشق جا کے غیرہ نہ لڑان دے آئیں تیری غیرت دا جنازہ نکل گیا ہے کدی آقا علیہ السلام دے انداز وال تکیا کرو نا ویلنٹائن ایک عیسائی دا نام سے میں تفصیل دے اندر نہیں جانا چاہتا اجے ادھا مضمون بھی مکیا نہیں تے ٹائم پہلا ہی ویکھ لو اینڈ تے پہنچ جاندا ہے ویلنٹائن ایک عیسائی دا نام ہے انہیں ہے اے راہب تے راہبہ نال اے دا جناب پیار پہ جاندا ہے خیر گلاں تے تفصیل والیاں نے اے پھول پیش کردہ ہے 14 فروری والے دن پیار دا اظہار کردہ ہے اور پھر اے دے نتیجے دے اندر انہیں برائی بھی کیتی ہے استغفر اللہ معاذ اللہ تے پھر انہوں پھانسی تے لڑکا دیتا گیا ہے 14 فروری والے دن او دی سنت آج دا مسلمان عمل کردہ نظر آ رہے ہے اور جیڑا اس عیسائی دی سنت عمل کرے گا قیامت والے دن او دے نال اٹھایا جائے گا ناراض نہ ہویا جے ایک گل کرنا وا نوجوانوں
میں کسے دی بیٹی واسطے آ چوک تو پھول لین دے آواں تے اے بھی تے سوچ اگلے چوک وچ تیری بھین نو دین واسطے دوجا نوجوان پھول نہ خریددا ہوئے گا۔ جے تو پسند نہیں کردا کہ میری بھینوں کو پھول پیش کرے تے دس او بھی تے کسے دی بھین ہے، او بھی تے کسے دی بیٹی ہے جنوں تو پھول معاذ اللہ پیش کرن دے ہیں۔ کتھے گئی غیرت؟ بے حیا بن گئے ہیں۔ حیا کرنی ہے، شرم کرنی آتے ان پاکی والے کماں تو شرم کرے آکارے، شرم کرنی ہے اور جناب جھوٹ بولن تو شرم کرے آکارے، شرم کرنی ہے کٹ تولن تو شرم کرے آکارے، دودھ دے اندر پانی پان تو شرم و حیا کرے آکارے۔ اسیاں نے مینوں زان پڑھن تو شرم آؤندی ہے، مینوں جماعت کروان لگیا شرم آؤندی ہے، مینوں مسجد دا فنڈ منگا لگیا شرم آؤندی ہے، جناب ماپیاں دے پیر دبا لگیا شرم آؤندی ہے۔ ہن لے میں ماپیاں نو گھٹدا نظر آواں، میرے جوان پتر کول نے، مینوں شرم آؤندی ہے اپنے جوان پتراں دے سامنے اپنے وڈیرے ماپیاں دے پیر دبایا کرے۔ کل نو تیری اولاد تیرا اے عمل ویکھ کے تے تیریاں خدمتاں کردے نظر آؤں گے۔ ویکھ لونا آقا علیہ الصلوۃ والسلام اپنی چادر اتار کے غیر مسلم بیٹی دے سر تے دے دیندے نے، چاند دینے اے نوجوان بیٹی آقا علیہ السلام دے کول رہندی ہے، آقا علیہ السلام دا کلمہ پڑھ کے مسلمان ہو جاندی ہے۔ پیارے پیغمبر علیہ السلام اپنے پروانے انو کہاں لگے جاؤ میرے او صحابیو اس نوجوان بیٹی نو اے دے ویر دے کول چھڑ کے آ جاؤ۔ صحابہ نال ٹور پینے انہیں شرم و حیا والے نبی علیہ السلام دے پروانے نے صحابہ جا رہے نے اس بیٹی نو جناب سواری تے سوار کرا لے اگے آئے، جا رہے نے جدو جناب شام دے جنگلوں دے اندر جاندے نے ویر اگے ہو کے ملاقات کر دائے، کہنے لگا اے میری ماں جمی ہے بین صفا اینے دن تے اینیاں راتاں غیر شہر تے علاقے دے اندر رہ کے آئی ہیں، غیر مردہ میں اینے دن رہ کے آئی ہیں، راتاں بھی تیریاں اتھے لنگ گئیاں نے، ہے بھی نوجوان کماری میری بہن ہے، دسنا اپنی عزت بھی بچا کے آئی ہے کہ نہیں ہے؟ اوہ آؤ نا لاہوریو جیڑا جواب اس نوجوان بیٹی نے دیتا ہے آپ زر نہ لکھن والا ہے، کہنے لگے وے میرے آویران آج تینو شرما یاد آ گئیاں نے، آج تینو حیا دا سبق یاد آ گیا ہے، جدو کرو نکلے اسے منو نال لے جانا یاد ہی نہیں سی رہے آئے، تے جے سن لے جے پوچھے لے آئے آندھی اللہ دی قسم جیڑی شرم و حیا نبی دے صحابہ دیاں اکھاں میں تک کے آئی آئے، او شرم و حیا تے منو تیریاں اکھاں میں بھی نظر نہیں آ رہی ہے۔ آج شرم و حیا نیکی والے کام کرن تو شرم نہ کھایا کرو۔ ویکھ لو میرے پیارے بھائی سعودی عرب دے اندر بیٹھے نے عتیق اکرم جامی صاحب ایڈے دین والے کام کرنے والے دین دے نال پیار کرنے والے رمضان دیاں فلیکساں انہاں خود چھپوائیاں نے مووی دا خرچہ او سعودی عرب بہ کے کہنے لگے عثمانی صاحب میں ہر جمعے پیش کردہ جاواں گا، میرے اس ویر واسطے دعا فرما دیو کہ 7 سمندر پار بھی ویکھ لو اے دین دا کام کرن ڈے نے
اے دین واسطے اپنے آپنوں وقف کر دیتا ہے ہمتاں دیندہ جے تے اللہ دیندہ ہے اب ویکھ لو جیدے مال نو اللہ پسند فرما لیندے نے بیرون ملک جا کے بھی ہیں ویکھ لو دین والے کام کر دے نظر آ رہے نے دعا کرو اللہ میرے بھائی عتیق اکرم جامی صاحب دے کاروبار دے اندر برکت پیدا فرما دے وے اللہ دی جوانی دے اندر بہار پیدا فرما دے وے اور اللہ دی اولاد نو اکھاں دے ٹھنڈک بنا دے وے آخر دعا کرنا ساڈا حق بندا ہے فرض ہے ویکھ لو نا نوجوان بیٹی کہن لگیے وے میرے آویرہ جیڑیاں عزتاں میں نبی دے شہر جا کے پائیاں نے او عزتاں تے میں بابل دے چار دیواری ویچ رہ کے بھی نہیں پائیاں انداز کیسا پیارا تے نرالا ہے کہہ رہی ہے سن میں ویرا جیڑے وانگ فقیران سن میں ویرا جیڑے وانگ فقیران نال میرے نیے آئے تے پیریاں جو تے کجیاں والی گل ٹاٹے نانے پائے تے ویکھیا نہیں اینا میرے تائیں ویرا مدینے و نال ٹورے نی ایتھو تک نال آئے نی تے ایڈے شرما والے نی ویکھیا نہیں اینا میرے تائیں تے سن اینا دا حال تے ایک گل ہور بھی آ ویکھن والا اکو پیر اینا دا ویکھن والا اکو پیر اینا دا جدا نام محمد اللہ اگلا جمعہ ایتھو انشاءاللہ شروع کرانگے وقت دے نال پہنچن دی کوشش فرمایا کرو اللہ دے حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین